علیہ السلام صلواتک علیہ وعلا ابائہ فی ہذہ ساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرجہم۔ بارہویں بادشاہ دی پاک ذات تے مل کے سارے صحبان بلند ترین صلوات پڑھو۔ اللہم مجلس پاک دی قبولیت واسطے مل کے سارے صحبان بلند ترین صلوات تلاوت فرماؤ۔ تعداد کافی زیادہ ہے، صلوات دی آواز تھوڑی ہے، پاک سیدہ دا حق سمجھ کے بلند صلوات تلاوت فرماؤ۔ اپنے اپنے مرحومین دی بلندی کے درجات واسطے پاک شبیر دی ذات تے صلوات بلند آواز میں پڑھو۔ اجازت ہے جی نوکری شروع کرا۔ ایک صلوات مل کے انج پڑھو جی میں ملائکہ آل محمد دی ذات تے صلوات پڑھتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین الذی قال سبحانہ فی شانہ وما ارسلک الا رحمۃ للعالمین۔ الصلاۃ والسلام علی جمیع الائمۃ الطاہرین المعصومین لا سیما منہم سید المعصوم المخدوم الغریب المظلوم المقتول فی الارض کربلا بغیر جرم ولا خطا، الذی اسمہ عریان فی الکربلاء وحرمہ اسیرا فی الکوفۃ والشام، الذی قال فی وقت وداعہ من الخیام یا زینب وَيَوْمَ كَلْثُومٍ وَيَا سَكِينَةُ عَلَيْكُنَّ مِنِّي سَلَام لَعْنَةُ اللَّهِ عَلَىٰ أَعْدَائِهِمْ مَلْعُونِينَ مِنْ يَوْمِنَا هَٰذَا إِلَىٰ يَوْمِ الدِّينِ۔ بے شمار رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم وعلیہ توکلت علیہ انیب وعنم المولا وعنم النصیر۔ اما بعد فقد قال سید ثقلین الذکر علیاً عبادہ صلوات۔ دعا ہے کریم اللہ تھوڑے سارے اندہ اس مقدس بارگاہ ٹورایا منظور و مقبول ہوئے۔ آمین سارے بلند آواز دے نال آکھیا ہے آمین دے آکھیاں دعا و مستجاب ہوندیاں۔ میرا مالک موت و حیات قادر
میں دعا منگدا رہنا اتنی دیر تک موت نہ ہوئے جتنی دیر تک بادشاہ حسین دے سونے حسین دی زیارت نصیب نہ ہوئے۔ وہ بادشاہ جڑا صدیاں تو پردیاں وچ بہ کے پانی نہیں خون پہ روندے، کس ویلے اذن ظہور ملے میں جا کے زمانے آلیاں تو پوچھا میریاں دعا دادیاں دا جرم کیڑائی، میری وڈی دادی دربار وچ کیوں رل گئی، چھوٹی دادی بازار وچ کیوں رل گئی۔ عادل امام دا زمانہ ویکھو مالک اپنی ریت شمار فرماون، اپنے ناصرین شمار فرماون، اپنے مددگاریں شمار فرماون۔ کوئی علی ولی اللہ پڑھن اللہ ماتمی ملنگ ازادار محب کسے دا بھی محتاج نہ ہوئے۔ ماں حسین بادشاہ دی تہانوں عرشاں دے رنگ لاوے، ازاداراں دی خیر ہوئے، ماتمیاں دی خیر ہوئے۔ وہ جائی وسن جتھے بادشاہ حسین دا ذکر ہو رہے ہے انہاں بستیاں تے رحمتاں دا نزول ہوئے جتھے پاک شبیر دی پھوڑی بچھائی جاندی ہے۔ عزت ماب بانی مجلس بھائیاں دی محنت نوکری نیاز خرچہ خرجات اس تمام ڈیوٹی دا اجر انہاں علی بادشاہ دی او عزت والی دھی عطا فرماوے۔ لاہور علیو جڑی سیدہ 12 محرم سکے 9 بھیراواں دی لاشاں دے درمیان چ کھڑی ہو کے زخمی ویرا دے جس ویلے لاش تے آئیے نا میری سین 12 محرم والے دن قیامت دا منظر ڈٹھائے، میری سین ویکھے مسلمانہ ایک بھرا دی لاش دے 9 ٹکڑے کیتے، امیر بن کے نہیں غریب دی پرسے تے آئے ہو، غلط پڑا سیدہ قبر ضامن نہ ہوئے۔ اللہ جانے آسمان کیوں نہیں ڈھے پیا، زمین کیوں نہیں پھٹ گئی۔ میری سین مقتل چاہ کے ویکھے مسلمانہ حسین دی لاش نو 9 ٹکڑے تقسیم کیتے، 8 سکے بھراواں دیاں لاشاں کربلا دے صحرا چوگردوں نظر آئیں۔ شہید اعظم دی لاش تے آئیے پتھر ہٹا کے لاش تو ادیے حسین ویر میرے مارے گئے 9۔ بس دے رہو میں بسم اللہ کر رہا ہوں۔ ہمیں آلیو دھی بادشاہ دی ادیے حسین ویر 3 گھنٹیاں میرے 9 ویر قتل ہوئے۔ حسین وین ہک دی اجازت دیتی نے شبیر نین نوادہ غریبہ کھاں جڑے قدردان بیٹھے ہو، بھیراواں مویا آکھاں پترا مویا آکھاں موتاں دا مکہ ہویا آکھاں نین نوادہ غریب آکھاں۔ جس رونا ویکھے میرے پاس سے کپے ہوئے گالی چو آواز آئی آلیا بہن اکبر دی موت دے بعد میں نو ہر کسے غریب آکھے ہے۔ آلیا بہن جس ویلے لاش تے آندی ہے نا تے وین ہور کر دی نا۔ آلیا بھرا سچی مچی دا غریب بھرا ہوئے مزدور بھرا ہوئے۔ آلیا جس ویلے بہنہ لاش تے آکے وین کر دی نا آدین ساڑا بادشاہ ویر ساڑا نواب ویر۔ آلیا میں غریب تے نہیں نا، غریب میں نو کیتا ہے میرے نانے دی امت۔ آلیا میں نو آکھنا یسرب دا نواب ویر مدینے دا بادشاہ ویر جڑا ہلکے دا ماتمی ویکھے میرے پاسے۔ آلیا سین دی اکھی نہیں کوئی سامن دے بدل بن گئے، رو کیا دیئے شبیر آنکھ کھولتے من جواب دے بادشاہ دیاں بھینا ان جان دیاں نجی میں آئی آؤں۔ بس دے رو روڑا لیاں دے گھر آباد ہووڑ نسلاں آباد ہووڑ۔ اللہ کدی اپنے غم میں سنا رو جنہاں نو رو رہے ہو دعا منگو انشاءاللہ وقت قریب آوے
جڑے 1400 سال تو دروازے بند ہیں، مالک کو دروازے کھل جاون. اسی شہزادیاں دیاں شادیاں ویکھیے، بادشاہ دی شاہی ویکھیے. ایک صلوات مل کے سارے بات صحبان بلند آواز نال تلاوت فرماؤ. اجازت ہے جی ایک دا جملہ حسین بادشاہ دی تبرکن فضائل دا تلاوت فرماوا. گرمی بھی ہے، یہ احساس ہے، اور روزے بھی ہیں. پر سب تو بڑا ذکر ہو رہی ہے بادشاہ حسین دا، یہ ہی عبادت ہے. ایک روزے دا ذکر ہے، یہ ہی نماز دا ذکر ہے، یہ ہی اصل عبادت ہے. جڑا وقت مجلس شبیر اچ گزر جاوے وہ گنتی ہی نہیں ہو سکتا. صرف تسی نہیں، اتھے وہ بندے آئے بھی تشریف فرمائیں، وہ ہستیاں، وہ نظام، وہ دنیا جنہوں اسی ویکھ ہی نہیں سکتے. اگر اس گل دے عقیدہ نہ ہوئے تے دو فرشتے ہر بندے دے نال موجود ہوندے، ایک حیران ہوندے ایک پریشان ہوندے. تسی حیران ہو گئے. برائیاں جڑا لکھ دے وہ حیران ہے، بلکہ پریشان ہے کہ گناہ ہے ہی کوئی نہیں. اچھائیاں لکھن والا حیران ہے کہ میں لکھاں کیا، اس دا اجر کیے، ثواب کیے. فرشتے بھی نہیں جان دے کہ حسین دی مجلس وچ باہن دا اجر کیے، ثواب کیے. تے تھانوں اس دا اجر ثواب پاک حسین بادشاہ ہی عطا کر سکتے ہیں. ایک صلوات سارے مل کے بلند آواز نال تلاوت فرماؤ. بابا جی دی آمد ایک صلوات سارے بلند آواز نال پڑھو. آ جاؤ، بسم اللہ. توجہ ہے جی، بسم اللہ. بات سے اجازت ہے. واجب الاحترام جائے پیدر سید مزمل حسین صاحب، مالک انہاں دا سایہ ساڈے سراں تے سلامت رکھے. پہلے بندے تو لے کے آخری بندے تئیں سارے مل کے صلوات ایک بلند آواز نال تلاوت فرماؤ. حدیث بادشاہ دی تلاوت کیتی ہے. کائنات دے بالی فرما رہے ہیں علی دا ذکر عبادت ہے. تو تھوڑا دل ہے جی تھوڑی جی عبادت ہو جاوے. کائنات دے بالی کو ایک بندہ آ کے پوچھن لگا، کل طویل نہیں کرنی، مصاحب دی نوکری زیادہ دیسا، صرف تبرکن ایک جملہ اور بابا جی کو دعا دی خاطر میں گل شروع کر لئی. مالک تسی فرمائے علی دا ذکر عبادت ہے، چہرہ ویکھنا عبادت ہے. مالک اس عبادت دا اجر کیے، ثواب کیے. توجہ ہے جی، یہ سمجھ آ رہی ہے تو پھر تھوڑا تھوڑا نال بولو. مولا اس عبادت دا اجر کیے، ثواب کیے. کائنات والی فرماون لگے میں نہیں دسنا، فلاں قبرستان فلاں قبر تے ٹر جا، قبر والے تو پوچھ علی نو منن دا اجر کیے، ثواب کی. قدمہ تے ہتھ لا کے دے مولا ہوتے مر گئے جڑے علی والے بیٹھے ہو، یقیناً سارے علی والے ہو، جڑے دل علی دی جگیرن. ادے مولا ہوتے مر گئے وہ کیویں دسے گا؟ بادشاہ فرماندے نے گل میرے ویر علی دیئے، تو جا کے پوچھو، اٹھے گا دسے گا پھر مر جائے گا. قبر تے آیا، پاک محمد بادشاہ دا اسم دسے آیا، تلاوت کیتا. قبر شک ہوئی،
قبر چوں جنتی فاخرہ لباس پا کے قبر والا باہر آ گیا، سوال کیتا بندہ خدا میں نو وڈے بادشاہ بھیجئے، وڈے سردار بھیجئے، داس علی نو منندہ اجر کیے، ثواب کیے۔ قبر اللہ دے تن میں تاں دساں جے میں علی نو منیا ہووے۔ تھوڑا جب بیدار ہو آدھے توں علی نو نہیں منیا، آدھے تو اور پریشان ہو جانا ہے میں محمد اور رسول اللہ بھی نہیں پڑھیا۔ اسی بھی پریشان ہو پر تھوڑے تو چوکھا پریشان ہو گیا، میں سوال کی کیتا ہے اس میں جواب کی دیتا ہے۔ آدھے بندے خدا پھر تیرے تے جہنم دی آگ حرام کی میں، جنت تیرے تے واجب کی میں ہوئیے۔ ویکھے علی دے ذکر دی تاثیر، آدھے جس تینو بھیجے او دی عزت دی قسم ہے، او دی صداقت دی قسم ہے، میں زندگی عمران دے غیرت مند پتر دا چہرہ ایک باری ویکھے ویکھ کے اندروں خوش ہو گیا، جنت میرے تے واجب ہو گئی ہے۔ مل کے حیدری یا علی بادشاہ، اے علی دے چہرہ ویکھن دا اثر ہے۔ تے بابا جی اسی علی نو من سکنے ہیں جی؟ علی نہیں سمجھ آ سکدا، اسی خاکیاں، علی نوری ہے، ساڑھا ادراک ہی نہیں، علی تک پہنچ جائیے، علی تک رسائی نہیں ہو سکتی۔ علی تے سلیمان دی سمجھ اس نہیں آندہ، جڑا امام دے 10ویں درجے تے فائز ہے، جڑا رات نو دن کر سکدے، دن نو رات کر سکدے، اس نو آدن سلیمان محمدی۔ سلیمان محمدی دی بھی سمجھ علی نہیں آ سکدا، تے ملا اپنا ٹکانہ لب لینا، پھر علی تے بحث نہ کریا کر۔ علی ایک بلندی دا نام ہے جتھے سلیمان دی بھی حد مک جاندی ہے۔ کئی دفعہ سلیمان علی بادشاہ دے قدمہ تے ہاتھ لا کے پوچھے یا علی اپنا اصلی نا ہی دس دے ہو۔ مالک فرمایا سلمان میرا جڑا ظاہر ہے وہ امامت ہے، میرا باطن خدا جان دے۔ علی کسے دی بھی سمجھ نہیں آ سکتا۔ میں بس قریب آواں 39 دن گزر گئے، بندے لنگر کر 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 کے ہف گئے۔ جنگ نہیں، جنگ توڑے بچیاں نے بھی یاد ہے، صرف ایک جملہ علی بادشاہ دی فضیلت دا، ایک جملہ مصائب دا۔ 40 دن چھڑے آ، مرحبا کیا یہاں آپا، یہاں اس اللہ نو بھیج جدیاں گلاں لوکاں دے نال کرنا ہے۔ پھر مصطفیٰ نے نبیاں دا ناصر بلایا۔ نبیاں دا ناصر زمین تے نہیں آئی، اپنے اصلی وطن تے آئی۔ آسمان الپاس سے منہ کر کے ادنی یا علی صددہ جو پہ آئی تے آندہ کیوں نہیں۔ 40 دن جڑ پیا، علی بادشاہ آکھیا دلدل اج میرا دل چاندے اس رفتار دے نال سفر کریے جس رفتار دے نال جبریل نے یوسف نو بچائے۔ تھوڑی توجہ ہی نہیں، آج اس رفتار دے نال سفر کریے جس رفتار دے نال جبرائیل علیہ السلام نے یوسف علیہ السلام نو بچائے۔ ادھے مالک تو آڈا حکم میں تے انجے ہی سفر ہو سی۔ بادشاہ سفر شروع کیتا، کائنات دے والی سارے صحابی کٹھی کر کے اعلان فرما دیتا جیڑا من میرے ویر علی دے آمن دی اطلاع سب تو پہلے دے سی، میں مصطفیٰ اس نو موو منگیا انعام عطا کرساں۔ لاہورہ لیو کوئی صحابی انعام دے لالچ سجے ویکھ رہے،
کوئی کھبے ویکھ رہے ہے، میں ان ویکھن لگا جملہ پڑھ کے کتنا تہاڈے دل وچ علی وسدا ہے، کوئی اگے ویکھ رہے ہے، کوئی پیچھے ویکھ رہے ہے، سلمان محمدی سدرۃ المنتہا تک ویکھ رہے ہیں۔ جڑے بولے ہو مہربانی شکریہ جی، سلمان محمدی سدرۃ المنتہا تک ویکھ رہے ہیں، کیونکہ مخلوق دی حد دا نہ ہے سدرۃ المنتہا۔ سارے صحابی بھی اور نون صحابی بھی سارے اکٹھے ہو کے سلمان دے کول آ کے دن سلمان تو اعلان نہیں سنیا؟ سلمان آدھن کیڑا اعلان؟ جڑا مصطفیٰ اعلان کیتا ہے کہ جڑا علی دے آمن دی اطلاع دے سی میں انعام دے ساں، وہ اعلان تو نہیں سنے؟ ویکھو میرے پاسے۔ سلمان مسکرا کے دن جھلیا جیویں میں سنے ہیں اویں تیرے پیو بھی نہیں سنے ہیں۔ آدن میں اوہ تے ویکھ رہے ہیں، دل دے ٹاپاں دی آواز سلمان دے کنہ تک پہنچی، جلدی دے نال ٹر دے پاک رسول دے قدمہ تے ہاتھ لا کے آدن یا رسول اللہ او آگے ہے جن نے آدم دی مٹی ہتھا نال خمیر کی تھی، جس نو دا سفینہ بچایا، جس نے موسیٰ نو کوہ طور تے جلوہ بکھا کے بے ہوش کر دیتا، او علی آگے ہے، مالک انعام عطا فرماؤ۔ کائنات دے والی فرماندن سلمان میں جاننا علی آگے ہے، یقیناً اسی فاتح ہیں، اے جنگ مکدی ہے، میں انعام عطا کرسا۔ مرحب نو دو برابر حصے ہیں تقسیم کر کے بادشاہ خیبر دا دڑ اڑا کے اسلام دے فاتح بن کے سلمان وات قدمہ تے مالک انعام سلمان قریب آیا، مالک انعام دیو مانگ سلمان، مالک معراج تے گئے ہو؟ ہاں سلمان، مالک 90,000 کلام ہوئے، 30,000 خاصہ واسطے، 30,000 عامہ واسطے، 30,000 راز ہن اللہ دے جڑے منتقل کیتے گئے۔ مالک انہاں رازاں چو ایک راز تے دسو۔ بابا جی تھے کہ جملہ پڑھنے ہیں، مالک انہاں دی روح نو سوا پہنچے، مسکرا کے رسول فرماندن سلمان تینوں راز پوچھن دی عادت ہی نہیں پہ گئی؟ آدھا مالک نوکر وڈے گھر دا مان ہے تو ہاڈے تے، اپنی نوکری تے مان نہیں، تو ہاڈے تے مان ہے۔ مالک میں منگساں تے اپنی اوقات دے مطابق تسی عطا کرسو، تے اپنے ظرف اور اپنی سخاوت دے مطابق مالک عطا فرماؤ۔ سلمان ہور قریبا سلمان قریبا ایک کاننے چ گل کی تھی، سلمان ٹر پے بستیاں صحرا پہاڑ دی چوٹی تے آ کے پاک محمد دا دسویں اسم تلاوت کیتے، غار دا پتھر ہٹ گئے۔ سلمان آندن میں چاند سیڑیاں تھلے اتریاں، میں ویکھے انجے آر دی ایک نوی دنیا آباد ہے، انجے آری گھرن، انجے آری مسجدن، انجے آری لوگن۔ سلمان آندن میں ویکھے 40 مسجدائیں 40 ممبران تے بے کے علی بادشاہ خطبہ دے رہن۔ لاہورہ لے ایک گل میں تھے ضروری سمجھنا، علی 40 کروڑ جگہ تے بھی نظر آ سکتے نا جی، 40 ارب جگہ تے بھی جتھے جتھے اللہ ہے اوتھے اوتھے علی نظر آ سکتے، پر اے ظرف سلمان دائی جڑا 40 ممبران تے ویکھ رہے ہیں علی بادشاہ نو، علی بادشاہ 40 ممبران تے بے کے خطبہ دے رہے ہیں تے سلمان لک کے علی بادشاہ دا چہرہ ویکھ رہے ہیں، لک کے علی بادشاہ دا چہرہ ویکھ رہے ہیں تے علی بادشاہ خطبے فرما رہے ہیں، یا لوگوں مینوں اللہ جان دے یا تھوڑا جے او جان دے جڑا مینوں لوگ کے ویکھ رہے ہیں۔ بڑی مہربانی یا علی بادشاہ جیو۔ جنگ مکی، مدینہ اطلاع پہنچی کہ مدینہ چید دا سما ہوئے، ہر مرد مستور جوان بچے ضعیف نواں لباس پاون، اسا استقبال کرنے حسنین دے نانے دا، فاتح خیبر دا،
سارے رل کے مدینے تو باہر آ جاؤ. مدینے عید دا سما بن گیا. ہر کسی نواں لباس پا لے, اچھے کھانے پکن لگ پے. ماں حسین دی پتران دیاں چوٹیاں دھوتیاں, سونیاں پوشاکاں پوائیاں, چھوٹے چھوٹے امام بدے. ویکھو میرے پاس نیاز حسین, ہتھاں ہاتھن شہزادیاں دے ٹردے ٹردے مدینے دے بازار نانے اور بابے دے استقبال کن ٹرن. شہزادیاں دے ہتھاں ہاتھ, پیچھے ریت کدے وسدے ویاں, پیچھے ریت اگے شہزادے. پہلا جملہ میں آکھن لگا, ایک گلی دا موڑ بلن حسین دی نگاہ چاند قیدیاں تے پئیے. بھیرا دا ہاتھ ناپ کیا دے, بھیرا حسن وہ جڑے سامنے قیدی بیٹھن, اے قیدی کون ہیں؟ حسین ویر نانے دے قیدی ہیں, خیبر دے یہودی ہیں. ٹر دے بھیرا دا ہاتھ جوڑ کے, ہاتھ چھوڑ کے آدھے, حسن ویر تو اے امیر, تیرا بابا امیر, تیرا نانا امیر. حسن ویر میں کربلا دا غریب, تو امیران دے استقبال واسطے وانج, میں غریبان دے رلے وینا. ٹر دے بھیرا دا ہاتھ چھوڑ کے حسین بادشاہ ٹر دے اتھے ہیں جتھے قیدی زمین تے بیٹھے ہوئے ہیں. یہودیاں دے سردار حسین بادشاہ نو جڑے ویلے آندہ ڈٹھائے تزیمن اٹھے آئے, سر تو پاگلا ہا کے زمین تے رکھیس. ادھے شہزادہ تیرے لباس تو, تیرے چہرے تو لگ دے تو بہت وڈے گھر دا فردیں. شہزادہ اپنا تعارف تے کروا. حسین بادشاہ دن میرا تعارف, میں محمد دا نواسا, میں علی دا خونہ, بطول دا دل باندھا, میرا نام حسین ہے. یہودیاں دا سردار دے, شہزادہ میرے ایک منت من لے سے. شبیر آدن منت نہیں, منت چنگی نہیں لگ دی. دس کیڑی گل لے, آدھے ایک دفعہ میرے نال زمین تے بو. حسین بادشاہ منظر ذہن چ رکھیے, زمین تے بہ گئے. یہودی دے نال, یہودیاں دا سردار آدھے, شہزادہ ایک منت من ساڑھے ہتھاں چوں ہاتھ کڑیاں تے لوہا دے. شبیر آدن لے جاسن کڑیاں. آدھے میں نانے نو آکساں, نانا ہی نہ دے ہتھاں چوں کڑیاں لہا دے. یہودیاں دا سردار آدھے, اگر تیرے نانے نہ منی, آدھے یہودی تو نہیں جاندہ, نانا میرے نال ڈھیر محبت کر دے. جڑے قدردان بیٹھے ہو, نانا من مٹی تے باندھا نہیں ویک سکدا. یہودی میں اس ویلے تائی مٹی تو نہیں اٹھنا جدو تک تیرے ہتھاں چوں ہاتھ کڑیاں نہیں لے جانیاں. یہودیاں دا سردار آدھے, جے نہ لتھیاں گل ماتمی دے نالے پہلا جملہ آکھن لگا نیاز حسین ضائع نہ کرے آئے. یہودیاں دا سردار آدھے, جے نہ لتھیاں کڑیاں شبیرہ دن وقت میں ایک واسطہ دیساں. یہودی آدھے, حسین کیڑا واسطہ دے سے غیرت آلیو. شبیر ڈھا مار کے آدھن, میں نانے نو واسطہ دے سا, نانا انہ دے ہتھاں چو کڑیاں لہا, میری قیدن بھین دا واسطہ ہی. بس دے رہو یار, بس دے رہو, میری شام دی قیدن بھین دا واسطہ ہی. انہ دے ہتھاں چو کڑیاں لہا دے. حسین رومن لگ پے, قیدی زمین تے بیٹھوئے. ادو حسن مولا استقبال واسطے پہنچیں. حسن حسین کتھے؟ نانا قیدیاں دے رلے. آدھنے جلدی کر, مینو حسین دے کول لے جا, متا میرا حسین مٹی تے بہ جاوے. حسن میں حسین نو مٹی تے باندھا نہیں ویک سکدا, جلدی کر. بادشاہ دی نلین نہیں سنبھلی, تکھے قدم چاہ کے ٹر دے
آ گن اتھے جتھے غریب مٹی تے بیٹھو ہوئے بادشاہ گھوڑے تن حسین اٹھ مینو مل ادھے نانا پہلے انہاں دے ہتھاں چو کڑیاں لہاؤ رسیاں لہاؤ شبیر اے چاند کہہ دیں میرا لال پوری کائنات قید چ ہووے پورا زمانہ قید چ ہووے حسین میں تینوں مٹی تے باندھا نہیں ویکھ سکدا حسین ایک دفعہ زمین تو اٹھ نہیں نانا انہاں دے ہتھاں چو کڑیاں لاؤ سپاہیاں نو حکم دیتا ہے میں وین دے بالکل قریب آ گیا ایک ہنج دی کوشش کرے آئے میرے واسطے نہیں اپنے نجات واسطے عزادارو سپاہیاں کڑیاں لہائیاں یہودیاں دا سردار تردہ ہویا بادشاہ مصطفیٰ دے قدمہ چ بے کے ہاتھ جوڑ کے آدھے بادشاہ ایک منت لاؤ میرے واسطے دعا منگو حسین تناونا دے کیڑی دعا یہودیاں دا سردار رو کیا دے دعا ایو منگنی ہے مانگ دعا اس شہزادے دی بہن قید ہو کے شام نہ جاوے نبیاں دے سلطان دی پاگ کھول کے گالے چاہ گئی رو کیا دن واہ حسین اتنی دیر دے وچ اتنیاں لمبیاں گلاں کر لگن بس حضادارو یہودی اپنیاں دعا وانچ منگ دے رہے دعا آ گئی علی دی دی شام بڑے گئی اور لوگوں 9 میل باہر علی دیاں دھیاں دے جنازے رکن بڑی آواز کھولے میں انجی پڑھدا جیندی اودوان جدو مدینے چند جدو مدینے ٹرین تے جنازے ٹرن دین بچاون علی دیاں دھیاں دے جنازے شام دے 9 میل باہر اتھے بابا جی ایک جملہ پڑھ دے ہوں دین بھیرا دی جگیر بھی 12 میلیں چھ بھین دی جگیر بھی 12 میلیں دے ویچ عزادارو بھیرا اپنی جگیر تس ہمارا گیا برداشت کرو تے جملہ پڑھ دا جس ویلے بہن مول لئی جگیرے چاہیے نہ سامنے 16 لاکھ بدماش آئے جڑا ایک بے نو ہس ہس کے آدھے نو دا استقبال کرنا ہے جنہوں ٹورن دا والا نہیں آندہ اللہ اکبر بس دے رہو یزید نو اطلاع ملی یزید ہن تیری مرضی دا رش ہو گئے اسی ذاکرہ تو سن دے رہندے ہو 5 لاکھ تو لے کے 18 لاکھ تک بندے شام دے وچ علی بادشاہ دی دھی دے استقبال واسطے جمع ہوئے اس کمینے یزید ہلائے ہوئے جو سب باغی مارے اور باغی دیاں بھیڑاں دا استقبال کرنا ہے ملک چو بدماش آئے اس کتے حکم دیتا نوی شراب مگواؤ فاشا عورتہ بلاؤ ڈھول وجن لوگ نچن میں اوہد دے بدلے لینن میں بدر دے بدلے گھنن عزادارو 4 دن ایک کمینہ شکارتے رہے 4 دن چپ کر کے علی دی کھڑی رہیے نہیں سو آکھیا سجاد میں تھک گئیاں اے ذاکری جملہ ہے نہ کوئی دیوار رہی نہ کوئی ٹیک گئی جس ویلے تھک پوندی ہے نہ صرف ایو آدھی ہے تیرا دین بچ جاوے میرا کچھ بچے نہ بچے میں راضیاں بس عزادارو 4 دن بعد ولے کتا اس نو اطلاع ملی ہے یزید تیری مرضی دا رش ہو گیا ہے اتنا رش ہے آسمان تو تل سٹیاں زمین تے نہیں آندہ اتنا رش ہے شام دا ہر بازار بھریا ہوئے علی دیاں دھیاں کھڑیاں اس رکا لکھے ہے کہ ہن ٹر دیا وے دھی علی دی رکا سجاد مولا دے ہاتھ چاہے سجاد انج پڑھ دے رات رومن لگ پین
بازاراں وچ سجدے کرن والی پیشانی چوم کے آدھی یہ کیوں رونا ہے؟ اماں فاسق دا حکم ہے، علی دی دھی ٹر دی آوے، اے جملہ ضرور سمجھی، زندگی دا روک بن جاسی۔ ویکھے میرے پاسے جس ویلے سجاد مولا آکھے نا اماں فاسق دا حکم ہے، علی دی دھی ٹر دی آوے، پتر دی پیشانی چم کے آدھی سجاد ٹرنا میں رات دور ہونا ہے۔ سجاد میرا کون رہ گئے تیرے سوا؟ سجاد میرا حسن بھی تو ہے، حسین بھی تو ہے، سجاد میرے سارے مان تیرے تن، سجاد تو نہ رویا کر۔ رو کے آدھے اماں کیویں نہ رواں، تیری ماں دا میت ادرات ویلے اٹھیا، میت چاون والے سارے سلمان جیان، اماں شام دا نجس ماحول ہے، تنگ گلیاں تے بازارن، کیویں ٹرسیں؟ آدھی نہ رو، آدھی اماں فضا ایک منت لا، ایک وین صرف میں کرنا ہے، اماں ایک منت لا، شمر دے کول لگی جا، اس نو آکھ علی دی دھی پیا دیئے میرے چاند سوالن، ایک سوال مان لو۔ فضا ٹر دی قدردانو تھے آئیے، جتھے کائنات دا سب تو وڈا بے غیرت ہے، ادھی سمر میں تیرے نال گل کرنا چاہنی ہاں۔ کمینی ماں دا پتر تنزیہ ہس کے دے میرے کو اتنا ٹائم نہیں جو میں کہہ دیا نال گل نہ کراں، ادھی سمر حیا کر، جدی جتی حبش تے راج کر دی ہوئے ہو، تیرے جے کتے نال بول دی نہیں۔ سمر میرے مالک دی دھی دا حکم ہے، میں تمیل واسطے آئی ہاں، شمر تو نہیں بول دا نہ بول، شمر تو ٹور میں تیرے نال ٹرنیاں، شمر علی دی دی پہ یادی ساڑھے ہاتھ چا کھولو، آدھے نہیں کھول دے، شمر علی دی دی پہ یادی بازار بدل دے ہو، آدھے نہیں بدلیں دے، حاکم دا حکم ہے روٹ مقرر ہے، شمر علی دی دی پہ یادی سانو چادریں چلے ہو، ازادارو چادران تو بھی انکار ہوئے ہے، رون دی ہوئی والی ادھی دھی بادشاہ دی سارے سوال نا منظور ہو گئے، انج ہاتھ جوڑ کے 18 بھیراما دی بہن علی جے بادشاہ دی دھی رو کے ادھی اماں فضا ایک باری پھر منت لا، جلدی دے نال ہاتھ چوم کے ادھی آلیہ میرے نال غریبہ وان گلہ نہ کر، آلیہ میں نو حکم ناک، میں زندگی تیرے واسطے منگیے، تینو غریب کیتا ہے تے تیرے نانے دی امت کیتا ہے، میں نو حکم ناک، ہماں میں حکم آلی نہیں رہی، پترہ موئیاں بھیراما موئیاں ویرہ موئیاں میرے مان مک گئن، اماں جا ٹر جا، اس نواک ہاتھ نہیں کھول دا نہ کھولے، بازار نہیں بدل دا نہ بدلے، چادر نہیں دیندہ نہ دے وے، ازادارو علی دی دی اچھا وین کر کے آدھی اماں اس نواک بازار دیاں بتیاں بھجا دے وے، میرے سر تے چادر کوئی نہیں، بس دے رہو غیورو سارے سوال نامنظور، روندی ہوئی بلی آدھی اماں اس میں نو یزید دی قیدن سمجھے، اماں میں حسین دی محبت دے زیور پا کے آئی، اماں اس نو آنکھ میری مرضی تو بغیر میری جتی دربار لے جاوے، میں حسین دا قتل معاف کر دے سا، غیورو دس ویلے ٹرن تو انکار کیتا ہے، شمران دے سپاہیوں گھبراؤ نہیں میں نو ٹورن دے والان دے، غلط پڑا سیدہ قبر اتزامن ناؤ، آدھے من ٹورن دے والان دے نرم دل شیو من معاف کرے ہیں، میرے کل ہور لفظ کوئی نہیں، او غیورو اس کمینی ماں دے پتر سپاہی دے ہاتھے جو لوہے دا قلم دیتا ہے، جڑا قلم چاہ کے سجاد دی کانڈ پیچھے آئے، اس کمینی ماں دے پتر ان المودت دی تفسیر سجاد دی کانڈ تے لکھنا شروع کی دیئے، سورک سے آئی جڑے بیلے زمین تے آئی ہے، 4 سالہ دی غریب دی بھج دی ہوئی پیو دی سانگ تھلے آئیے، پیو دی سیرلا سانگ لا کیا دیئے، بابا ویکھ بین تیری نہیں ٹر دی، ویر میرا پیا مردہ ہے، بس دے رہو بابا بین نواک ٹر پوے،
میرا سجاد سوا رہا کوئی نہیں غیورو جس ویلے میری سین ویکھ نیزے دی چونج تے غریب روند زمین تے قیدی پہ روند دوواں نو روندیاں ویکھیا دیا میرے پیو دیاں نواں جے انہاں دی مرضی ہے تے اسا ٹر دیاں بازار او غیورو سادہ لے موڑ تو لے کے کتے دے دربار دا فاصلہ 17 قدماں دے مینوں علماء دی قسم 72 گھنٹے علی دی دینوں مسلمانہ راہ نہیں دیتا بے بے کے ٹر دی رہی ہے وین کر دی ہے مسلمانوں حیا کرو میں محمد دی عزت دار دیا سجاد مولا روایت کر دن 17 ربیع الاول دا دن چڑھے میں نو میری پھوپھی سجانے چ نہیں آئی او ماتمیوں سجاد آدھنے اما فضا داس میں نو میری ماں نظر نہیں آدھی موت ماتم کر کے آدھی سجاد مانگ دعا شالا ماں مر جاوی رو کیا دے اما انج کیوں آدھی فضا موت ماتم کر کے آدھی سجاد یہ ضرور ملنا ہی تے اس لو تے ٹردہ جا سجادہ دن میں اس ویلے مر گیا جس ویلے میرے ماں دے لو تے بدماش نچن لگ پین سجادہ دن میں ٹردہ اٹھے آیا جتھے زمین تے بیٹھی ہوئی انج بیٹھی ہے یہ غیورو انج کر کے بیٹھی ہوئی کھاڑی تھلے زخم آئی میں پوچھے اممہ کربلا تو کوفے تو اسکلان تو شام تائی میں تیرے نال آیا اممہ ایک کھاڑی تھلے زخم کیڑے ویلے لگئی مرنا ویسو تے جملہ پڑھنا رو کیا دیئے سجاد میں انج کھڑیاں میں تیرے پیو دے قاتل میں تھوترے دفعہ میرا نا پوچھئے سجاد میں نہیں بولی سجاد چوتھی دفعہ بولیا نہیں نیزے دی چونجنال میرا موچا کر کیا دے تو باغی دی بہنے اللہ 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 ایک کون